قرآن غار ہرا تو گھن کے شاہ جی شعر بھی کیا قبلہ بھائی سلیم اللہ اہل سٹیج خاص طور پہ تصور بھائی قبلہ آپ کی توجہ چاہتے ہوئے اشرف بھائی شعر دیکھنا ہے آپ نے کہ قرآن غار ہرا تو گھن کے تے ریزے ریزے تے اترے آہے قرآن غار ہرا تو گھن کے قرآن غار ہرا تو گھن کے تے ریزے ریزے تے اترے آہے اے راز امت بھولیندی پئی ہے دوبارہ نیزے تے اترے آہے قرآن غار ہرا تو گھن کے قرآن غار ہرا تو گھن کے تے ریزے ریزے تے اترے آہے اے راز امت بھولیندی پئی ہے دوبارہ نیزے تے اترے آہے حسین بیٹھا نبی دی کنڈ تے حسین لاوے تو سجدہ مکے حسین بیٹھا ہے حسین بیٹھا نبی دی کنڈ تے حسین بیٹھا نبی دی کنڈ تے حسین لاوے تو سجدہ مکے طویل سجدے دا نقش دل چوں اثر مکاوے تو سجدہ مکے اج بھی کربل دی خاک تو سر حسین چاوے تو سجدہ مکے او آپ آوے تو سجدہ مکے جے جان جاوے تو سجدہ مکے او آپ آوے تو سجدہ مکے او آپ آوے تو سجدہ مکے جان جاوے تو سجدہ مکے نماز ہوئے قبلہ میں پھر عرض کرتا ہوں کہ قرآن غار ہرا تو گھن کے ریزے ریزے تے اترے آہے قرآن غار ہرا تو گھن کے تے ریزے ریزے تے اترے آہے راز امت بھولیندی پئی ہے دوبارہ نیزے تے اترے آہے حسین بیٹھے نبی دی کنڈ تے حسین لاوے تو سجدہ مکے طویل سجدے دا نقش دل چوں اثر مکاوے تو سجدہ مکے اج بھی کربل دی خاک تو سر حسین چاوے تو سجدہ مکے آپ آوے تو سجدہ مکے جان جاوے تو سجدہ مکے